بسم اللہ الرحمن الرحیم وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون۔ تعریفات تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لاتعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین رحمت للعالمین، امام کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے، واجب الاحترام حضرات و حاضرین، قابل احترام معزز سامعین، قرآن پاک دی ایک آیا مبارکہ مسنون خطبہ دے اندر تلاوت ہوئی ہے۔ مولا کریم صحیح معنی دے اندر بیان کرن دی اور میرے سمیت سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ رسول کریم علیہ تحیت و تسلیم دی زندگی انسانیت واسطے، کائنات دے لوگاں واسطے بہترین اسوہ اور نمونہ ہے۔ پیغمبر علیہ السلام دی ولادت باسعادت بھی با کمال ہے، آپ دا بچپن، پیغمبر دا لڑکپن، حضور علیہ السلام دی جوانی اور آپ دی زندگی دا ایک ایک لمحہ امت دے واسطے بہترین اسوہ اور او دی پیروی دے اندر نجات کامیابی و کامرانی ہے۔ 'ماہ ربیع الاول سیرت طیبہ دے حوالے دے نال بڑی زیادہ اہمیت دا حامل ہے۔ آپ علیہ السلام دی آمد دے تذکار نہ کسے مخصوص دن دے مہینے دے محتاج نے، بلکہ آپ دا ذکر پاک اور آپ دے تذکار صبح و شام، لیل و نہار، ہر لمحہ اور ہر گھڑی انسان دے واسطے حرز جانے اور کامیابی دا نشان ہے، اللہ دی جنت دی برہان ہے۔ آج چونکہ 12 ربیع الاول ایسے ہی مناسبت دے نال ایسے دن دی مناسبت نو مد نظر رکھ دیاں
آپ علیہ السلام دے سفر آخرت دے آثار اور آپ علیہ السلام دی رحلت اور آپ دے سفر آخرت دے تذکار اختصاراً بیان کرنا چاہنا۔ دعا کرو اللہ صحیح معنی دے اندر پیغمبر دی ذات دا حبدار بنائے اور آپ دے نال سچی اور پکی عقیدت، محبت اور آپ دی غلامی اختیار کرن دی توفیق عنایت فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے قرآن مقدس دے متعدد مقامات تے اس بات دی طرف اشارہ فرمایا اور مومنہ دی جماعت نو اصحاب محمد نو صلی اللہ علیہ وسلم نو اس بات تو اللہ نے قبل از وقت ہی آگاہ فرمایا اور ایک قرآنی عقیدہ ایمانی عقیدہ اور صحابہ کرام اہل بیت اعظام صحابیات دا کرنے اولا دے ہر کلمہ گو مسلمان دا عقیدہ او عقیدہ اللہ سبحانہ و تعالی نے واضح الفاظ دے اندر بیان فرمایا۔ لفظ موت کسے اللہ دے برگزیدہ پیغمبر اور رسول دی اہانت نہیں کردا۔ اللہ سبحانہ و تعالی نے متعدد انبیاء کرام دی موت دا تذکرہ قرآن پاک دے اندر بیان فرمایا۔ ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، جناب یعقوب علیہ السلام دی موت دا تذکرہ، حضرت یوسف علیہ السلام دی وفات دا تذکرہ اور دیگر انبیاء کرام دے احوال نو اور اونا دیاں دعاواں نو آخرت دے احوال نو بیان فرمایا۔ کل من علیہا فان، اے جہان فانی، انبیاء اور رسل آئے، اللہ دی عطا کردہ زندگی گزار کے چلے گئے، سینکڑوں برس زندگی گزارنے والے بھی آئے، نوح علیہ السلام دی عمر بھی لے کے آئے، ہزاروں برس زندگی گزارنے والے بھی آئے، جلیل القدر لوگ آئے، عظیم المرتبت شخصیات دا ظہور ہویا، پیغام اجل تو موت تو کسے نو مفر نہیں، خود رب العالمین نے، کائنات دے رب نے
کل کائنات دے تاجدار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے مخاطب فرمایا اور آپ دا نام نامی ذکر فرما کے اس بات دا پیغام سنایا۔ آئیے چند قرآنی آیات سماعت فرمانا کہ اے قرآنی عقیدہ ہے اور اے ہوئی عقیدہ صحابہ کرام دائے اہل بیت اعظام دائے اور اے ہوئی عقیدہ اولیاء الرحمن دائے۔ اس عقیدے نو اللہ نے قرآن دے اندر بیان فرمایا۔ احد دا میدان دشمن دے نال صف آرائی ہو رہی ہے، اچانک افواہ پھیل گئی کہ سرکار مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو شہید کر دیتا گیا ہے، اور کوئی بھی خبر آئے او دی تصدیق اور او دی تحقیق ایک قرآنی فیصلہ ہے۔ افواہ اس قدر پھیل گئی کہ صحابہ کرام مجاہدین اسلام رضوان اللہ علیہ مجمعین دے پاؤں اکھڑ گئے، بڑے پریشان ہوئے کہ ایک اس طرح دی بات سنن نو مل رہی ہے، اور صحابہ کرام دے اونا حالات نو اللہ رب العالمین نے بیان فرمایا کہ جنہ دے وچوں کچھ نفوس قدسیہ نے کہا کہ جس ہستی اقدس دی وجہ تو اسی برسرے پیکاراں دشمناں دے نال صف آراہاں، او عظیم المرتبت ہستی پیغمبر دی ذات موجود نہیں رہے، تو صحابہ کرام دے بارے اللہ رب العالمین نے بہت بڑا پیغام سنایا کہ جنہ دے دل دے اندر یا زبان تے اے خیال آیا کہ پیغمبر علیہ السلام دی شہادت تو بعد آپ دی رحلت اور آپ دے اٹھائے جانے تو بعد اسی اپنے مشن تو رک جاواں گے اور پریشانیاں دا بوجھ اٹھا کے اپنے گھر دی زینت بن جاواں گے۔ اللہ رب العزت نے فرمایا کائنات دے لوگاں نو اس بات دا پیغام پہنچایا، صحابہ کرام دی جماعت سن لو، میرے پیغمبر اگرچہ میدان احد شہید نہیں ہوئے، اے او واقعہ سی جدوں شبیہ رسول حضرت مصعب بن عمیر کہو رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی، اور اونا دا چہرہ مبارک
پیغمبر دی شبی جانے جاندا سی، اور اس بات تو افواہ پھیل گئی تو اللہ سبحانہ و تعالی نے قرآن اتار کے ایک بہت بڑا مسئلہ بھی حل فرمایا، عقیدے دی اصلاح بھی فرمائی، اور صحابہ کرام نو استقامت دا پیغام دیتا۔ 4 مقامات تے اللہ نے پیغمبر دا نام نامی بیان فرمایا، اور چاروں جگہ تے بڑے اہم مسائل جدوں بیان ہوئے۔ عقیدہ ختم نبوت دی واری آئی، اللہ نے آپ دا نام نامی بیان فرمایا۔ ایویں جدوں عقیدہ آخرت اور پیغمبر دے سفر آخرت دی باری آئی تو اللہ نے آپ دا اسم گرامی بیان فرما کے مسئلہ سمجھایا۔ فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین۔ اللہ فرماندے نے محمد کریم رؤوف الرحیم علیہ تحیت و تسلیم، پہلے رسولاں دی طرح میرے رسول نے، اللہ دے پہلے انبیاء آئے، اللہ دے رسول آئے، او بھی دنیا دے اندر اللہ دی عطا کردہ زندگی گزار کے چلے گئے۔ اللہ فرماندے نے اوے میرے نبی دے مننے والو صحابہ کرام دی جماعت، اگر تواڈی زندگی دے اندر اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم شہید کر دیتے جان، یا آپ علیہ الصلاۃ والسلام اس دنیا نو خیر باد کہہ دین، اوے پیغمبر دے مننے والو، میرے نبی دے جان نثارو، میرے نبی دے وفادارو، میرے پیغمبر علیہ الصلاۃ والسلام تے ایمان رکھنے والو، جدوں اللہ دے نبی نو پہلے نبیاں دی طرح اللہ دا بلاوا آ جائے، اللہ دے پیغمبر پیغام اجل نو لبیک کہہ دین، تسیں ادوں بھی اللہ دی عبادت کردیاں رہنا ہے۔ نبی پاک دی رحلت دا دکھ لے کے اسلام تو پیچھے نہیں ہٹنا، جیڑا نبی پاک دی رحلت تو بعد پیغمبر دے چلے جان تو بعد آپ دی دنیا چوں وفات تے آپ دی یا شہادت تو بعد اسلام تو پھر جائے گا، اللہ فرماندے نے بہت بڑا نقصان اٹھائے گا۔ اس واسطے اللہ صبر کرنے والے انو جزا دیندا ہے، اللہ شکر کرنے والے انو جزا دیندا ہے۔ اوے نبی دے مننے والو، جے نبی پاک دی وفات دی خبر سنو تے صبر کرنا ہے، او دا شکر ادا کرنا ہے کہ جدی وجہ تو اللہ نے توانو عزت مقام عطا فرمایا ہے۔ نبی پاک علیہ السلام دی وفات تو 8 سال پہلا 3 ہجری دے اندر اللہ نے قرآن دی آیت نازل کر کے یہ مسئلہ سمجھا دیتا ہے۔ آئیے میرے بھائی قرآن دیاں آیات غور کیجئے، اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔
اللہ فرماندے نے کوئی بشر ایسا نہیں آیا، کوئی انسان ایسا نہیں آیا، چاہے وہ کوئی نبی ہے، چاہے وہ کوئی پیغمبر ہے، اللہ دا برگزیدہ تے چنیدہ بندہ ہے، سارے نہیں موت دا جام پینا ہے۔ اللہ اکبر اللہ فرماندے نے اے میرے نبی، تواڈے تو پہلے جتنے بھی انبیاء آئے سارے پیغام اجل نو لبئی کہہ گئے، آفا امیتا، اے میرے نبی تسی بھی اللہ دے پیغام تے لبئی کہنا ہے، تسی بھی اللہ دے حضور چلے جانا ہے۔ اے میرے نبی جدوں تسی دنیا تے نہیں رہنا، کون بشر ہے، کیڑا انسان ہے جن نے دنیا تے ہمیشہ رہنا ہے؟ انج لگتا ہے جویں اللہ فرماندے نے اگر ہمیشہ کسی نے دنیا تے رہنا ہوندا، اگر کسی نو ہمیشہ والی زندگی ملدی تے او میرے پاک نبی دی ذات گرامی دی ہونی سی۔ اللہ رب العالمین نے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دا تذکرہ فرما کے اس عقیدے نو بیان فرما دیتا ہے۔ میرے بھائی قرآن پاک دیاں 20 آیات اس عقیدے دی وضاحت پیاں کر رہیاں نے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام اس دنیا دے اندر تشریف لے کے آئے، میرے پاک نبی دی آمد تے آپ دی ولادت بھی با کمال ہے۔ میرے نبی پاک دا دنیا تو جانا بھی میرے بھائی امت دے واسطے بہت بڑا پیغام ہے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دا آخری حج ادا فرمایا ہے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام 11 ہجری دے اندر اللہ دے گھر دیاں زیارتاں کر رہے نے، بیت اللہ دے سامنے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے حضور عبادت پہ کر رہے نے، میرے پاک نبی دے صحابہ بھی موجود نے۔ میرے سونے نبی فرما رہے نے خذو انی مناسککم، اوے میرے صحابہ میرے تو تسی حج دے طریقے سکھ لو، دین دیاں تعلیمات سکھ لو۔ میرے پاک نبی نے فرمایا میرے صحابہ ہو سکتا ہے دوبارہ اس مقام تے میری تواڈی ملاقات نہ ہوئے۔ میرے نبی پاک دی زندگی دا آخری رمضان آیا، میرے پاک نبی نے بقیہ زندگی دے رمضان المبارک دے آخری 10 دناں دے اندر یعنی آخری عشرے دا اعتکاف فرمایا ہے۔ جدوں میرے پاک نبی دی زندگی دا آخری رمضان 10 ہجری رمضان المبارک دے اندر میرے پاک نبی نے 20 دن دا اعتکاف فرمایا ہے۔ جبریل امین آسمان تو میرے پاک نبی دے نال قرآن پاک دیاں تلاوتاں کرن واسطے آندا، کدی جبریل قرآن پڑھدا ہے، کدی آمینہ دلال قرآن پڑھدے نے، صاحب قرآن دیاں تلاوتاں فرما رہے نے۔ میرے پاک نبی نے قرآن پاک دیاں تلاوتاں پہلے سال 1 مرتبہ قرآن پاک دی منزل اور قرآن پاک دا دور جبریل امین دے نال کیتا ہے۔ میرے پاک نبی نے دوری مرتبہ قرآن پاک دیاں تلاوتاں بھی مکمل فرما لیاں۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فاتح مکہ بھی بن گئے، مکہ فتح ہو چکے آئے اور قرآن دی آیت آئی اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ اے جدوں سورۃ النصر نازل ہوئی، حضرت ابن عباس مفسر قرآن میرے پاک نبی دے چچا زاد حضرت ابن عباس فرماندے نے لوگوں اے سورت دے اندر نبی پاک دی وفات یعنی آپ دی رحلت دے
गल इशारा है। कुरान दी आयत आई अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती। अल्लाह पाक ने अज दे दिन मेरे नबी दी जिंदगी दा आखिरी हज लखां दा मजमा है। मेरे पाक नबी अलैहि सलातो व सलाम ने फरमाया लोगो मेरे तो दीन दी तालीम सीख लो। जे किसी ने कोई मसला पूछना है तो आज ही अपना मसला पूछ लो। मेरे पाक नबी ने फरमाया हो सकता है मेरियां दोबारा तुहाडे नाल मुलाकातां ना होवन। मेरे पाक नबी अलैहि सलातो व सलाम ए जनाब अपनी रहलत तो कुछ दिन कुछ माह कबल मेरे पाक नबी शोहदाए ओहद दे वास्ते दुआ करन लई जांदे ने। कदी बकीउल गरकद कब्रस्तान दे अंदर जा रहे ने। मेरे पाक नबी अलैहि सलाम ते जदों आयत नाज़िल होई अल-यौमा अकमलतु लकुम दीनकुम, अल्लाह दे नबी अज दे दिन असीं तुहाडे ते दीन मुकम्मल कर दिता है। क्यों जी, नबूवत भी मुकम्मल हो गई, दीन भी मुकम्मल हो गया, शरीयत भी मुकम्मल हो गई। और इस दीन दे अंदर ना घाटे दी जरूरत है ना वादे दी जरूरत है। अमल ओदा ही कबूल होएगा जिदे अमल ते मुहम्मदी मोहर मौजूद होएगी। कहो सल्लल्लाहु। अल्लाह ने थोड़ छड्डी कोई नहीं, ऐसा रहबर अता फरमाया, ऐसा मुर्शद अता फरमाया। ए बाजारां दे अंदर नारा लांदा है मैं सोने जिहा कित्थों लब के ले आवां। मैं आना तेनू मैं कुरान सुनावां। अल्लाह दी कसम है जे मेरे नबी दे लड़ लग जाए तेरियां लोड़ां थोड़ां भी मुक जाणगियां। और ये हुई मेरी मुहब्बत है। मैं प्यार दे नाल कहंदा जावां सानू ते लोड़ कोई नहीं लब के लियाउण दी। ऐसा अल्लाह ने हादी अता कीता है। तवज्जो मेरे वाल होनी चाहिए मेरे भाई। मेरा हर रोज ईद दा रोज है। अल्लाह दी कसमें मेरे नबी पाक दी आमद दी खुशी किसे एक दिन दे वास्ते नहीं, सुबह शाम लै लो नहार मेरे पाक नबी दे ने एहसानात ने। अल्लाह दी कसमें असल ईद उदों होएगी जिन्नू हशर दे दिन नबी दी दीद होएगी। और नबी दी दीद ओनू होनी है जिन्हें नबी पाक दी जिंदगी दे मुताबिक अपने अमाल नू बना लिया। आइए मेरे भाई, मुआशरे दे अंदर खुराफात देख लीजिए, बिदात देख लीजिए। मेरे नबी पाक दी मुहब्बत दी निशानी की है जो मेरे पाक नबी दा उसवा है ओदे मुताबिक जिंदगी गुजारिए। फजर होए, जोहर होए, असर होए, मगरब होए, ईद उल अज़हा होए, ईद उल फितर होए, मुहर्रम होए, सफर होए, रबीउल अव्वल होए, खुशी होए, गमी होए, मेरे नबी दे उसवा दे मुताबिक होनी चाहिए। अल्लाह ने वो हादी अता फरमाया है, वो मुर्शद अता फरमाया है। सानू ते लोड़ कोई नहीं लब के लियाउण दी। मौला कमी छड्डी कोई नहीं सोने नू बलान दी। साडियां ते लोड़ां थोड़ा मदनी मुका गया। दीनी दुनियावी गल्लां सबे समझा गया। लोड़ नहीं सुरैन दिती उरां परां जान दी। जग उत्ते तुम पै गई नबी सुल्तान दी।
او اللہ نے ہادی عطا کیتا ہے میرے بھائی 12 ربیع الاول دا دن ہوئے میں سیدہ عائشہ دے دکھاں نو بیان نہ کراں اس منبر دے نال بے انصافی ہے 12 ربیع دا دن ہوئے میں فاطمہ دے غماں نو بیان نہ کراں میرے بھائی مسند رسول دے نال بے وفائی ہے 12 ربیع الاول ہوئے میں بلال دے دکھڑے بیان نہ کراں میرے بھائی حسنین دے آنسوؤں دا تذکرہ نہ کراں میرے بھائی سیرت النبی دا بہت بڑا پہلو ہے آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا اللہ رب العالمین نے میرے نبی پاک علیہ السلام نو حیات مستعار عطا فرمائی ان اللہ دے وعدے پورے ہون دا وقت آ چکے آئے صحابہ کرام دا مجمع ہے میرے پاک نبی علیہ السلام 12 ربیع الاول تو 5 دن پہلا یعنی میرے پاک نبی علیہ السلام 7 یا 8 ربیع الاول توجہ کیجئے میرے بھائی میرے سونے نبی نے منبر لگوایا آپ منبر مبارک تے جلوہ افروز ہوئے میرے سونے نبی نے فرمایا ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے چاہے وہ دنیا دی زندگی گزار لوے یا اللہ دی ملاقات پسند کر لوے میرے پاک نبی علیہ السلام نے فرمایا اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کر لے آئے اے گفتگو جاری ہے اے میرے پاک نبی دیاں وصیتاں جاری نے مجلس دے اندر ایک رمز شناس نبوت بیٹھا ہے میرے نبی دا سفر و حضر دا یار بیٹھا ہے میرے نبی دا رفیق سفر بیٹھا ہے جنہ دا نام نامی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اے گل سنی تے میرے صدیق دیاں ہنجوان دیاں لڑیاں لگ جاندیاں نے آپ ڈھائی مار کے رون لگ پے اکھاں چو زاروں کے تاران سجاری نے صحابہ کرام پوچھ دینے اوے صدیق تینوں کی ہویا ہے کیوں رون لگ گیا ہے صحابہ کرام جناب صدیق اکبر دی بے قراری دے والویندے نے آپ دی جناب پریشانی تے آپ دے مصیبت دے لمحات نو پے ویندے نے کچھ صحابہ کرام نے کیا صدیق بوڑے ہو چکے نے اس واسطے اینا دی جناب پریشانی واضح ہو رہی ہے کہن لگے ایس بوڑے دا پتہ کرو انو کی ہو گیا ہے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام نو فرمان دینے اوے اللہ دے نبی دے او صحابیو میرے ساتھیو توانو نہیں جے پتا اللہ اختیار دے سکدے نے تے نبی دی ذات محمد نو اختیار دے سکدے نے صلی اللہ علیہ وسلم او اللہ دے نبی دی جناب اس دنیا دے اندر زندگی دے اخروی ایامان پہنچے نے اس ایک بندے تو مراد نبی دی ذات گرامی نبی پاک نے فرمایا انہاں اللہ دی ملاقات پسند کر لئیے ان اللہ دے نبی زیادہ دیر ساڑھے چ نہیں رہیں گے اللہ اکبر اللہ اجے میرے بھائی 3-4 دن گزرے لوگاں نو سمجھ آ گئی صحابہ کرام نو سمجھ آ گئی کہ صدیق نبی پاک دا کتنا دلی دوست ہے اللہ اکبر اللہ میرے پاک نبی علیہ السلام 29 سفر میرے پاک نبی بقیع الغرقد جنت البقیع دے اندر ایک جنازہ پڑھان واسطے گئے میرے سونے نبی نے نماز جنازہ پڑھایا اور آپ پیادہ اپنے حجرہ دے اندر واپس آئے میرے پاک نبی نو اسے دورانی میرے نبی پاک دی طبیعت ناساز ہو جاندی ہے میرے پاک نبی علیہ السلام دی طبیعت بوجھل ہونا شروع ہو گئی بخار نے آپ تے غلبہ کر لے آئے انج میرے پاک نبی دی جبین اقدس تے ایک پٹی باندھی گئی اللہ اکبر اللہ سید عائشہ فرماندیاں نے میں آپ دی پیشانی تے انج ہاتھ رکھنی سا اور آپ دی جناب پیشانی تے اوپر جڑی پٹی اور کپڑا باندھیا سی او دے اوپروں بھی بخار دی شدت نظر آندی سی میرے پاک نبی علیہ السلام 14 دن
دن بیمار رہے میرے بھائی بیماری بھی اللہ دی طرفوں تے صحت بھی اللہ دی قسمیں میرے نبی پاک نے زندگی دے اندر کدے بھی اللہ دا شکوا نہیں کیتا 14 دن میرے پاک نبی 29 سفر تو لے کے 12 ربیع دی صبح تک میرے پاک نبی دی طبیعت بہتر نہ ہوئی میرے سونے نبی علیہ الصلوۃ والسلام 14 دن دے اندر فکر تے اللہ دی عبادت تے نماز دی فکر اے جے نماز میرے محبوب دیاں اکھیاں دی ٹھنڈک نماز ہے اور جے تو نماز دی پابندی نہیں کردا خطبات دے اندر بر وقت حاضری نہیں دیندا پھر میرے بھائی عشق مصطفیٰ دا نعرہ باطل ہے تیریاں محنتاں کوشاں اور جشن تینوں کوئی فائدہ نہیں دیں گے 1-2 دن نہیں 14 دن میرے پاک نبی بیمار رہے میرے پاک نبی نے 14 دناں دے وچوں 11 دن دی امامت بیماری چاپ کیتی ہے میرے سونے نبی نو اپنی جناب اللہ دے نال عبادت تے لگن دی کتنی بڑی فکر ہے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام بیمار دی حالت دے اندر آپ دی طبیعت جدوں ناساز ہوندی سید عائشہ فرماندیاں نے نبی پاک معوذتین قرآن دیاں دوویں سورتاں پڑھ دے سی میرے نبی پاک قرآن دیاں سورتاں پڑھ دے سی آج تے تویز پہنے جاندے نے میرے بھائی کالیاں ڈوریاں بنیاں جاندیاں نے شرکیہ عمال کیتے جاندے نے بیماری دی حالت میرے پاک نبی نے معوذتین پڑھ کے اپنے دست نبوت تے پھونک مار کے اپنے وجود پاک دے اپنے ہاتھ دے نال ہی دم فرمایا کر دے سی حضرت عائشہ فرماندیاں نے پھر میرے نبی پاک دی طبیعت اور زیادہ ناساز ہو گئی ام عائشہ فرماندیاں نے آپ دی زندگی دے آخری 3 دن اے معوذتین میں پڑھ دی سام نبی پاک دے ہتھاں تے پھونک کے آپ دا مبارک ہاتھی آپ دے جسم تے لگان دی سام میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دا آخری ہفتہ ہے میرے بھائی سنے جے ذرا بڑی عقیدت دے نال میرے نبی پاک دی زندگی دا آخری ہفتہ ہے میرے نبی تا دم آخر انصاف کرنے والے اپنے صحابہ چ بھی انصاف ہے اپنے گھر والے چ بھی انصاف ہے اپنی بیویاں چ بھی انصاف ہے میرے پاک نبی دے کولوں چلنا بھی مشکل ہو گیا میرے سونے نبی فرماندے نے اینا انا غدن اینا آنا غدن یعنی ادا مطلب کی ہے کہ کل میں کتے ہوواں گا کل میں کدے گھر دے اندر ہوواں گا جے واری جناب صفیہ دیے تے میرے نبی پاک جناب صفیہ دے حجرے دے اندر جا رہے نے باری جناب جویریہ دیے میرے پاک نبی انصاف دے تقاضیاں نو پورا کرنے والے زندگی دا آخری ہفتہ ہے میرے پاک نبی تو چلیا بھی نہیں جاندا میرے سونے نبی فرماندے نے اینا آنا غدن کل میں کتھے ہوواں گا کل میں کدھر جاواں گا نبی پاک دیاں وفادار بیویاں سمجھ گئیاں اللہ دے نبی پاک دی طبیعت بڑی ناساز ہے اور نبی پاک زندگی دے باقی ایام عائشہ دے کول رہنا چاندے نے کون عائشہ ہے نبی پاک دے گلشن دی بہار عائشہ ہے میرے نبی پاک دی اندلیبہ عائشہ ہے صدیق باپ دی صدیقہ عائشہ ہے میرے سونے نبی نے جدوں صحابہ کرام نو اے بات پوچھی نبی پاک دے صحابہ کہندے نے ازواج مطہرات نے امہات نے اجازت دے دیتی ہے میرے سونے نبی نے پیارے علی نو بلایا جناب عباس دے بیٹے حضرت فضل نو بلایا سجے پاسے جناب علی
मुर्तज़ा ने मेरे पाक नबी नू सहारा ते कंधा दिता है, दूजे पासे जनाबे फजल बिन अब्बास ने कंधा दिता है। मेरे पाक नबी दे कदम मुबारक जमीन ते नहीं लग रहे, मेरे सोने नबी दे कदम जमीन ते घिसड़ते जा रहे ने। मेरे पाक नबी नू ऐशा दे हुजरे दे अंदर पहुंचाया गया। मेरे नबी दियां आखिरी जिंदगी दे अंदर दिनां दे अंदर खिदमत दा हक अदा करने वाली मां आयशा है। मेरे सोने नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबा इकराम दे नाल नबी पाक अलैहिस्सलाम ने इंसाफ दा, अज़वाज मुतहरात नाल इंसाफ दा हक अदा कर दिता है। इजाजत मिल गई सारे घरां चों। मेरे सोने नबी ने जिंदगी दे आखिरी अयाम हुजरा आयशा दे अंदर गुजारे ने। मेरे पाक नबी एक ते वजह सी कि हुजरा आयशा मस्जिद नबी दे बिल्कुल करीब सी। मेरे पाक नबी अपनी जिंदगी दे आखिरी अयाम बीमारी दे हालत दे अंदर भी नमाज़ां पढ़ा रहे ने। मेरे पाक नबी अलैहिस्सलाम 8 रबीउल अव्वल, सही बुखारी दी रिवायत, तवज्जो कीजिए मेरे भाई, मेरे नबी पाक दी जिंदगी दे उखरवी अयाम 8 रबीउल अव्वल मगरब तक दियां 11 दिन दियां नमाज़ां बीमारी दी हालत मेरे सोने नबी ने पढ़ाइयां। इशा दी नमाज दा वेला आया, मेरे सोने नबी नमाज दियां तैयारियां कर रहे ने। सही बुखारी दी रिवायत, मेरे आका फरमांदे ने, प्यारी आयशा मेरे वास्ते टब दे अंदर पानी ले आंदा जाए। मिशकीज़े दे अंदर पानी दे दिता गया है। मेरे सोने नबी ने पानी बहाया, गुसल फरमाया। मेरे सोने नबी ने कदम उठाया ते मस्जिद दे अंदर जाना चाहा। बेहोशी दा इस कदर गलबा है, मेरे पाक नबी हुजरे तो मस्जिद तक नहीं जा सके। मेरे सोने नबी ने फिर गुसल फरमाया, वुजू फरमाया, मस्जिद दे अंदर जान दा इरादा कीता है ते आप ते जनाब बेहोशी तारी होई। मेरे पाक नबी ने 3 मरतबा गुसल फरमाया। मेरे सोने नबी बीमारी दी शिद्दत दे अंदर इन्ना जनाब मुब्तला ने, मेरे नबी पाक अलैहिस्सलाम मस्जिद नबी दे अंदर ना पहुंच सके। मेरे सोने नबी ने फरमाया, मेरे अबू बकर नू हुक्म दिओ कि ईशा दी नमाज मेरे मुसल्ले ते अबू बकर पढ़ाए। पैगाम देन वाला पैगाम देंदा है, कहंदा है प्यारे अबू बकर नबी जी दा सुनेड़ा है। अज मुसल्ले ते खलोएगा ते नबी पाक दा रफीक खास सिद्दीक अकबर खलोएगा। जनाबे सिद्दीक अकबर दे अंदर इन्ना हौसला किथे, नबी पाक अलैहिस्सलाम दे मुसल्ले ते खलो के इमामत फरमा देन। जनाबे सिद्दीक कदी जनाबे उमर वल वेंदे ने, सहाबाए किराम दे वल वेंदे ने। मेरे प्यारे नबी पाक अलैहिस्सलाम दे साहबी जनाबे सिद्दीक कहंदे ने, ए प्यारे उमर तुसी आओ ते नबी पाक दे मुसल्ले ते लोगां नू नमाज पढ़ा दिओ। अल्लाह अकबर अल्लाह। जनाबे फारूक आजम कहंदे ने, अल्लाह दे नबी तो बाद इमामत दा हकदार ते अबू बकर। नबी जी ने तुहाडा नाम लैके पुकारे आए, तुसी इमामत करोगे, तुसी नमाज पढ़ाओगे। 8 रबीउल अव्वल दी इशा तो लैके 12 रबी सोमवार दे दिन 2 शंबा फजर दी नमाज तक 17 नमाज़ां ने। सही बुखारी मुस्लिम सहासिता दियां रिवायात मौजूद ने। मेरे नबी पाक दी जिंदगी दे अंदर 17 नमाज़ां नबी पाक दी जिंदगी दे अंदर मुसल्लाए नबूवत ते पढ़ाइयां ने ते अबू बकर ने पढ़ाइयां ने। मेरे नबी पाक तो बाद इमामत दा हक ते सिद्दीक अकबर दा है। अगला दिन 9 रबीउल अव्वल दा दिन 11 हिजरी है। सुन ले दोस्ता, अल्लाह दी कसम है तेनू हकाए तो आगाह कर दियां। मेरे नबी पाक दी जिंदगी दा आखिरी 9 रबीउल अव्वल है। मेरे सोने नबी ने पर्दा उठा के देखिया, सहाबाए किराम नाल मस्जिद भरी है। मेरे सोने
گئے نبی چاہتے نے کہ نماز پڑھا دین پر بیماری دی شدت غلبہ ہی نہ ہے. اللہ اکبر اللہ. میرے پاک پیغمبر فرماندے نے عائشہ مرو ابا بکرین فلیصلی بالناس. آپ فرماندے نے عائشہ ابو بکر نو حکم دیو میرے مسلے تے امامت کرے. ماں عائشہ کہندیاں نے سونےو میرے ابو بڑے رقیق القلب نے, تسی عمر نو کہہ دیو اور کسے دی ڈیوٹی لگا دیو. ابو بکر تو تواڈیاں بیماریاں تے جناب تواڈے تو بعد امامتاں کرنیاں بڑیاں گراں گزرن گیاں. ایک مرتبہ نہیں, دو مرتبہ نہیں, 3 مرتبہ میرے محبوب نے فرمایا مرو ابا بکرن فلیصلی بالناس, مرو ابا بکرن فلیصلی بالناس. ایتھوں پتہ کی چلیا کہ میرے محمد تو بعد میرے مصطفیٰ دے مسلے تے کھلون دا حقدار ہے تے پیغمبر تو بعد سب تو بہتر ہستی ابو بکر دا میرے نبی نے انتخاب کیتا ہے. میرے نبی پاک نے آرڈر جاری فرمایا. جناب صدیق اکبر نے کنیاں نمازاں پڑھائیاں؟ بولا 17 نمازاں. 3 دن تے 2 نمازاں صدیق نے پڑھائیاں نے. اوے میرے نبی پاک دے صحابہ کرام دی عزت و عظمت ویکھ لے. اللہ دی قسم میرا فاروق بھی صدیق دی امامت نو تسلیم کر رہا ہے. عثمان بھی مقتدی بن کے کھڑے نے, پیارے علی بھی مقتدی بن کے کھڑے نے. اللہ اکبر اللہ. جناب علی تو پوچھیا گیا نبی پاک تو بعد بہتر کون ہے؟ تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے جناب علی رضی اللہ عنہ دا فیصلہ سن لے. حضرت علی فرماندے نے اس کائنات دے اندر سب تو بہتر ہے تے عائشہ صدیقہ ہے. کہو سبحان اللہ. عائشہ ہے. پوچھیا پیارے علی مرداں دے وچوں؟ فرمایا ابوہا, عائشہ دا باپ افضل ہے. میرے بھائی کون عائشہ ہے؟ آج تو میرے بھائی میرے نال کیوں جگڑنا ہے؟ جے کسے نو کوئی شک ہے تے او ماں عائشہ دی حدیث تے غور کرے. اماں جان فرماندیاں نے توفی النبی, نبی پاک فوت ہوئے. کون کہہ رہی نے؟ اماں عائشہ. نبی پاک فوت ہوئے, گود بھی میری ہے, حجرہ بھی میرا ہے, باریاں بھی میریاں نے. تے اللہ نے آخری ویلے ماں عائشہ دا میرے نبی پاک دے نال لعاب مبارک بھی ملا دیتا ہے. میرے سونے نبی نے زندگی دے آخری دن 12 ربیع الاول دا دینے حضرت ابو بکر صدیق دے بیٹے عبد الرحمن آئے. عائشہ دا ویر آیا, ہاتھ دے اندر مسواک ہے. نبی پاک دی سونی سنت مسواک. نبی پاک بار بار مسواک ولوے ویندے نے. ماں عائشہ سمجھ گئیاں کہ نبی پاک مسواک کرنا چاہندے نے. ماں عائشہ نے مسواک نو اپنے دندان مبارک دے نال چبایا, نرم فرمایا, میرے حضور نو پیش فرمایا ہے. اللہ اکبر اللہ. اللہ دی قسم حجرہ عائشہ تو میں قربان جاواں, قیامت دا دن ہوئے گا, حجرہ عائشہ کھلے گا, میرے نبی پاک دے روزہ اطہر دیاں خوشبوواں آن گیاں, صدیق و فاروق دیاں وفاواں نظر آن گیاں. اللہ اکبر اللہ. میرے نبی پاک علیہ السلام دی زندگی دا آخری دینے حضرت عائشہ معوذتین سورہ فلق ناس پڑھ کے دم پیاں کر دیاں نے. اللہ اکبر اللہ. ایک 12 ربی تو جناب اس دھرتی تے پیا وینا ہے, آ تینوں میں 11 ہجری دی 12 ربیع الاول دی کھاواں. 12 ربی دی صبح نور اجالا سی, 12 ربی دی صبح نور اجالا سی, پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی.
12 ربی دی صبح او تدبیراں نہیں جے چل دیاں سنیا جے ذرا عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں وفاداری دی اخیر عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں اللہ اے دے نامے لکھ دے میریاں ساہواں عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں پر حکم میرے اللہ دا ٹلے نا والا سی 12 ربی دی صبح نور اجالا سی اللہ اکبر اللہ حجرہ عائشہ تے 12 ربیع الاول اللہ اکبر اللہ ہتھاں وچ ہاتھ آگے واہ عائشہ تیری عظمتوں قربان جاواں ہتھاں وچ ہاتھ آگے نور الہدا دے بس کر دے عائشہ ہن وقت لنگ گئے دعا دے حکم میرے اللہ دا ہن پورا ہومنی والا سی 12 ربی دی صبح نور اجالا سی نبی دا قرار فاطمہ آئیاں نبی دے دل دا ٹکڑا حضرت فاطمہ تو زہرا آئیاں تے جناب فاطمہ زارو کتار روندیاں نے ہائے میرے ابا جان دیاں تکلیفاں بیٹیاں تے کتنیاں گراں گزر دیاں نے اور فاطمہ دا سہارا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم سیدہ فاطمہ اپنی آنکھاں چوان سو 12 ربی دی صبح نہیں روک سکیاں میرے سونے نبی نے سیدہ فاطمہ تو زہرانو اپنے کول لگایا صحیح بخاری دی روایت میرے پاک نبی نے کتنی محبت فرمائی آپ نے سینے دے نال لگایا آپ نے 2 گلاں کیتیاں پہلی گل سن دے آئیں جناب فاطمہ دا رونا بے قراری اور بڑھ جاندی ہے اور دوسری بات سنی تے چہرے تے مسکراہٹ آئی خوشی دے اثار آئے حضرت ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا منظر پیاں ویندیاں نے میرے نبی پاک دی ریلتوں کچھ دن بعد پوچھیا اے بیٹی فاطمہ اے تا دسنا نبی پاک نے زندگی دے آخری دیاڑے آخری گھڑی تیرے نال گفتگو فرمائی پہلے تو رون لگ پئی سیں پھر تیرے چہرے تے مسکراہٹ آئی گل کی سی اللہ رب العالمین دی قسمیں سیدہ فاطمہ کیویں اپنی ماں عائشہ نو نہ دسے سیدہ فرماندیاں نے پہلی گل نبی پاک نے فرمائی اے بیٹی فاطمہ آج تو بعد تو اپنے بابل دا چہرہ نہیں دیکھ سکیں گی تے وفادار بیٹی دیاں اکھاں چو ہنجو برس آئے اور دوسری بشارت دیتی اے فاطمہ غم نہ کری زندگی تھوڑی ہے قیامت دا دن ہوئے گا جنت دے اندر میں سب تو پہلا تیرا استقبال کراں گا اے نبی دی وفادار بیٹی ہے اللہ اکبر اللہ میرے بھائی میں کیڑا دکھنا سناواں جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دیاں میرے بھائی بے قراریاں دیکھ لے اماں جان نے جدوں اطلاع دیتی جناب صدیق اکبر آئے میرے سونے نبی تے ایک چادر مبارک دیتی ہے اے چادر ہٹا کے حضرت صدیق اکبر نے میرے پاک نبی نو بوسا دیتا ہے تو ثابت کی ہوندا ہے میت دا بوسا لیا جا سکتا ہے صدیق اکبر نے میرے سونے نبی دے چہرہ والضحا دا جناب بوسا دیتا ہے باہر نکلے تے جناب صحابہ کرام دے ہوش حواسی اڈے نے حضرت عمر فاروق انج تلوار اٹھا کے کھڑے نے کہندے نے اوے مدینے دے لوگوں سن لو جیڑا تواڈے چوں کہے گا کہ اللہ دے نبی محمد
मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फौत हो गए ने, मैं ओदी गर्दन मार देंगा। अल्लाह दे नबी कोई नहीं जे फौत होए, अल्लाह दे नबी इस दुनिया तो रहलत नहीं करके गए। ओ मूसा नबी दे वांग अल्लाह दी मुलाकात ली गए ने, दोबारा आ जाएंगे। कोई ना कवे कि नबी फौत हो गए ने। अल्लाह अकबर अल्लाह। जनाबे सिद्दीक अकबर कहंदे ने, ओए मेरे फारूक बैठ जाओ। सिद्दीक अकबर दे कहन दे बावजूद मेरा फारूक नहीं बैठ रहा, होश हवास ही बाकी न रहे। जनाबे सिद्दीक अकबर ने कुरान दी एक कोई आयत पढ़ी, और फैसला कुरान तो करवाया कर, अल्लाह दी कसमें मसले हल होंगे। जनाबे सिद्दीक अकबर फरमांदे ने, हजरत सिद्दीक अकबर दा फैसला सुन लो। जनाबे सिद्दीक फरमांदे ने, मन काना याबुदु मुहम्मदन फा इन्ना मुहम्मदन कद मात। और जेड़ा बंदा तुहाडे चों मुहम्मद दी इबादत करदा सी, कवो सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मेरा अकीदा है इबादत अर्श वाले इला दिए, इताअत मुस्तफा दिए। इस कायनात दे अंदर इबादत वास्ते सानू इको इलाही काफी है, और इताअत वास्ते इको मुस्तफा ही काफी है। जनाबे सिद्दीक अकबर कहंदे ने, ओए लोगो तुहाडे चों जेड़ा मुहम्मद दी इबादत करदा सी, कवो ना सल्लल्लाहु अलैहि वसल्लम। आज मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया च नहीं रहे, ते जेड़ा अल्लाह दी इबादत करदा सी, अल्लाह अज भी जिंदा है, क़यामत तक जिंदा रहेगा। इहदा माना की है कि जिंदगी हमेशा दी जिंदगी मेरे भाई किसे नूं भी अल्लाह ने नहीं दिती। हमेशा रहना है ते अल्लाह दा नाम रहना है। फिर जनाबे सिद्दीक ने कुरान दी आयत पढ़ी, सुन लो दोस्तों। फरमाया, वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन कबलिहिर रुसुल। मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे रसूल ने जिवें पहले नबी आए चले गए, इवें अल्लाह दे नबी भी पैगामे अजल नूं लब्बई कह गए। हुण दीन तो ना फिरिया जे। ए जनाब जालम सहाबा दा दुश्मन कहंदा है, काले दिल ते काली जुबान वाला लिखदा है। इन्हां जनाब सहाबा दे दुश्मनां दी किताब रिजाल कशी दे अंदर लिखिया है कि नबी पाक दी वफात तो बाद माअज़ल्लाह अल अयाज़ु बिल्लाह तिन्ना तो इलावा सारे दीन तो फिर गए सी। मैनू काबा दे रब दी कसम है, ओए तू सहाबा किराम दे दुश्मनियां दा जहर उगलना है। अगर मैं तेरी गल नू मन लवा, तिन्ना दे अंदर तेरियां 5 हस्तियां भी शामिल नहीं हुंदियां। इस वास्ते ए बातिल नजरियात दा इत्थे रद्द हुंदा रहेगा। जनाब सिद्दीक ने कुरान दी आयत पढ़ी, वमा मुहम्मदुन इल्ला रसूल। जदों ये कुरान दी आयत पढ़ी, हुणे ही कुछ देर पहला उमर कहंदा सी मैं तलवार मार के गर्दन उड़ा देंगा। जदों कुरान सुनिया ते जनाबे उमर दे हथों तलवार भी डिग पैंदी है ते जमीन ते बह जांदे ने। यकीन हो गया कि ये अल्लाह दी तरफों बहुत बड़ा सानेहा ते आजमाइश है। मेरे नबी दे सहाबा ते कितने बड़े दुख आए। 12 रबी दी सुबह मां फातिमा फरमांदियां ने, मेरे ते मुसीबतां दे पहाड़ गिर गए। मेरे बिलाल कहंदे ने, हुण मैं मदीने किवें रवां? अगे मैं अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह पढ़दा सां, चेहरा वज़ुहा नजर आउंदा सी। हुण मैं किवें मदीने रवां? मेरा ते मदीने च जी नहीं लगदा। मेरे नबी पाक दी रहलत तो बाद जिदों जनाबे अबू बकर ने कुरान दी आयत पढ़ी, सारे सहाबा किराम पढ़दे ने, इन्ना लिल्लाही व इन्ना इलैहि राजिऊन।
اللہ دی قسمیں کیڑے کیڑے دکھاں دا تذکرہ کراں. قیامت تھی مدینے میں. آج میرے بھائی اسٹیج تو ماں عائشہ تے بی بی فاطمہ دا دکھنا کیوں نہیں دسیا جاندا؟ اس وجہ تو کہ اے چہل پہل تے خرافات تے میرے بھائی لوکاں دی توجہ ہٹ جائے گی. خدا را میرے نبی پاک دی سیرت نو اپنائیے. میرے نبی پاک دی آمد دی کنوں خوشی نہیں. اللہ دی قسمیں میں تے اس نماز نو نماز ہی نہیں مندا, اس دعا نو دعا ہی نہیں مندا جدے اندر نبی پاک تے درود پاک نہ پڑھیا جائے. آئیے ذرا اعتدال دا فیصلہ کیجئے. قیامت تھی مدینے میں اس ماہ کی 12 کو. قیامت تھی مدینے میں اس ماہ کی 12 کو. ارے فاطمہ روتی تھی, ارے سیدہ روتی تھی, ارے عائشہ روتی تھی, اور ہم جشن مناتے ہیں. ارے سیدہ روتی تھی, ہم جشن مناتے ہیں. بلال نبی پاک دا مؤذن ہے. کچھ دن تو بعد ایک بندہ آیا, او کہندا اے صدیق کون ہے تواڈے چوں؟ ابو بکر کون ہے؟ جناب صدیق اکبر دے کول آیا, کہندا اے ابو بکر اوے جا جا کے بلال نو تو موڑ سکنا ہے. بلال جنگلاں دے ول لگا جاندا ہے. او کہندا ہے میں مدینے چ نہیں رہنا, مینوں مدینے چ چہرہ وضحا نظر نہیں آندا. میرے صدیق بلال نو آزاد کروان والے بھی نے. صدیق اکبر دوڑے جا کے کہندے نے اوے بلال اللہ دا واسطہ ہے اج نبی پاک دی جدائی دے صدمے چ لوگ باہر نہیں نکلے. اوے نبی دے بانگیا تو مدینہ کیوں چھڈی جانا ہے؟ مدینے دے اندر واپس آ, مدینہ چھوڑ کے نہ جا. جناب بلال ڈھائی مار کے رون لگ پے. کہندے نے اوے ابو بکر جے تو مینوں اللہ واسطے خرید کے آزاد کیتا سی, میرا راستہ چھوڑ دے, مینوں جا لین دے. اج مینوں او چہرہ نظر نہیں آندا جدی وجہ تو میں امیہ تو مارا کھاندا رہا, جن دی وجہ تو مینوں کوئلیاں تے لٹا دتا گیا, جن دی وجہ تو مینوں ریت تے کسیٹیا گیا. اج مینوں چہرہ وضحا نظر نہیں آندا. اوے پیارے صدیق جے مینوں اپنے لئی خریدیا سی تے میں تیرے نال ٹر پینا. جناب صدیق کہندے نے اوے بلال انج نہ کر, میں تینوں اللہ دا واسطہ دے کے کہنا کہ تو نبی دے مدینے دے اندر آ جاؤ. کہندا بلال راتاں کالیاں آئیاں نے, کہندا بلال راتاں کالیاں آئیاں نے. چھڈ گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے, جنہاں دی خاطر ایتھے مارا میں کھائیاں نے. اج او ماہی دسدا نہیں تے بلال کی کہندا ہے جدوں دا دفن کیتا ہے احمد پیارے نو, جدوں دا دفن کیتا ہے احمد پیارے نو, ہو گیا ہے دیس سنجا مینوں بیچارے نو. ترس دیاں نے اکھاں اج اس نظارے نو, پر او چن دسے نہیں. اینا دکھڑے صحابہ کرام دیاں کیڑیاں کیڑیاں میرے بھائی داستانہ سناواں, گل مکدی مکاواں. نبی پاک دی جدائی تے حجراں بھی شجراں بھی, نبی پاک دی جدائی تے مدینے دے بچیاں تے عورتاں بھی غم
غم دا اظہار کیتا ہے۔ ماں فاطمہ فرماندیاں نے سبت علی مصائب، میرے تے مصیبتاں دے پہاڑ گر گئے، اگر روشن دناں تے فاطمہ دے دکھڑیاں نو پا دیو، روشن دن بھی راتاں چ بدل دے وے۔ اوے میرے بھائی فاطمہ دے غماں دا کیوں تذکرہ نہیں کردا؟ میرے بھائی اے دنیا دی چہل پہل تے رونق، اے دنیا نو خرافات دے پیچھے لگانے والے، آ میرے بھائی 12 ربیع ہوئے، نبی پاک دی 14 دن دی بیماری، 11 دن دی امامت دا بھی تذکرہ سنانا اس وجہ تو نہیں سنایا جاندا کہ جناب سوی ڈشاں بند ہون گیاں دنیا دے اندر، اے رونقاں تے ظاہری طور تے جتنے بھی اے جناب نمود و نمائش ہے، اوے نانا میرے بھائی تو قسمتاں والا ہے، تو نازاں والا ہے، تو بختاں والا ہے۔ اللہ دی قسم ہے قیامت دا دن ہوئے گا جن دی زندگی نبی دی تصویر ہے، او دی حشر دیاڑے حوض کوثر تے نبی نو ویکھ کے دید ہوئے گی، او دی اصلید ہوئے گی۔ قیامت تھی مدینے میں اس ماہ کی 12 کو، قیامت تھی مدینے میں اس ماہ کی 12 کو، ارے سیدہ روتی تھی اور ہم جشن مناتے ہیں۔ میرے بھائی آئیے میرے نبی دی زندگی نو پڑھیے، آپ دی سیرت نو اپنا لیجئے۔ قرآن کہندا ہے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ اے اللہ دے نبی پہلے نبی آئے زندگی گزار کے چلے گئے، تسی بھی پیغام اجل نو لبیک کہہ دینا ہے، اور جدوں میرے خاتم المرسلین زندہ نہیں رہے، جدوں اس کائنات دے سردار تے تاجدار زندہ نہیں رہے، پھر کنوں بقائے کی دے واسطے دوا میں فانی دنیا تے چند دن جی گئے نی، جیڑا آیا اونے بالآخر جانا ہی جانا ہے، فانی دنیا تے چند دن جی گئے نی، پھر موت پیالہ پی گئے نی، سب یار مسافر تھی گئے نی، پڑھیے لا الہ الا اللہ۔ اور جے میرے تے یقین نہیں آندا قرآن پڑھ لے، 10 ابراہیم خلیل کتھے، 10 ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، میرے ہادی نبی کریم کتھے، پڑھیے لا الہ الا اللہ۔ وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون۔ اللہ نبی پاک دے اسوہ تے چلن دی توفیق دے، اور آپ دی سیرت طیبہ دے ہر پہلو نو اجاگر کرن دی اور او دے مطابق زندگی گزارن دی توفیق دے۔ واخ